दशहला के पुत्र तू तो पले ही मोहम्मद लगन दे ओ बोलो सुभान अल्लाह आज चुके बोलो मुझे पता लगे मैं सरकार के जल्दी जाग नहीं पा रहा आज ये बात खड़ी की हवा पे चल दी ना कि तो हाड़ी ते मेरी आवाज मदीने ले जाए तो गुंबद खिदरा का बूसा लेके आखे बाहिया अखिया के आया अदी रात रात ढल गया तेरे गुलाम अजी तू तेरी नौ पे वेश हुजूर ते दर दी हाजरी ते हुजूरी नसीब हो जाए सारे चक को सुभान अल्लाह कर आशा के खाजिक ने अर्ज की या अल्लाह के मरतब याद दिखे तब तू कर तक भी जुदा हो गई जिस्म से रूह भी जुदाई भी हो गई मौत भी मौत हो गई कब्र भी बनाई जनाजा भी पढ़ा फिर भी मुर्दा अल्लाह फरमाया बल आया वलाकिन ला तशऊर जिंदा मुर्दा ना रखा जा समझ नहीं आ रही कितने जिंदा अल्लाह ने इरशाद फरमाया शहीद तो जिंदा है मुर्दा नहीं मुर्दा दूसरे मुकाम से रब तआला ने फरमाया वला तहसबन الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون फरमाया फरमाया जुबान का जो शहीद को मुर्दा कहता है वो बड़ी दूर की बात है अपने ज़हन में ख्याल से ना करे आज क्यों मर गए फरमाया उस जिंदा ने उन हालों का वो तो रिस्क भी अता किया जाता है हजरत मौला का रूह है अल्लाह तआला ने फरमाते हैं तलवार होने के दो किस्म एक होती है लोहे की तलवार एक होती है इश्क की तलवार जिथे लोहे की तलवार चल जाए इन्हें दो कर देती जिथे इश्क की तलवार चल जाए दो एक कर देती अल्लाह ने इन आयात से क्या की फरमा के जरा ओदी राह में लोहे की तलवार तक हो जाए कोई ना ना जरा ओदी इश्क की तलवार की कसम मौला जी बोलो बार आवाज ना मेरी कोशिश है मैं बहुत जल्दी जल्दी मदीने दी फजावा चला चला कि लेकिन मेरे नाल चल रहा तो बोले सुभान अल्लाह शाह जी आए ने माशाल्लाह साहब कोड दे इलाके तो अड्डा पनवा अड्डा पनवा मन की आखर गया सी साहब हर इलाके पाकिस्तान जा भी बड़ी सुभान अल्लाह करवा दे के ये मीठा बट्टी वाले तोड़े को बोल दे सुभान अल्लाह बोली जो सुभान अल्लाह तो यकीन है तोड़ा दिल करता दिल बड़ा कुरान जी आप सुभान अल्लाह अल्लाह करीम ने निजात फरमाया वाला तखूनु दीवन मुतलु फिसबीलिल्लाह सारे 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 सारे
شہید بھی جے تے زندہ بھی جے کوئی بندہ نہ بھول جائے جڑا بولدا تو پشتو بولدا تھوڑی مہربانی بیٹا تسی بھی ہن پیسے لینے نے جتنے مرضی دے بولنا نہیں شہید بھی ہے تے زندہ بھی سبحان اللہ انہیں کربلا کے میدان وچ صرف شہادت ہی نہیں دی تے قران دی آیتاں دی تفسیر بھی کر دتی سنی ماں دا پتر بولے سبحان اللہ جب زندگی سادت ہے حسین ابن علی کی شاہ جی ہم موت نہ مانیں کہ زمانے کے نبی اللہ قران وچ اللہ فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ جدو مرتبہ دی بند کیتی نا کہ اللہ فرمایا پہلا نبیاں دا نمبر دوسرا صدیقاں دا نمبر تیسرا شہیداں دا نمبر چوتھا ولیاں دا نمبر او جڑا تیسرے نمبر تے شہید ہے او زندہ تے جڑے پہلے نمبر تے نبی تے دوسرے تے صدیق ہے او نہیں سبحان اللہ بولو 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 سبحان اللہ لا چلنا دیا محمد بخش دے دربار تے ترجمہ کروا کے آئیے عارفان سلطان بندہ الکاملین حضرت صدر میاں محمد بخش آپ کھڑی رومی کشمیر حضرت میاں محمد بخش فطر اندر آز کا ترجمان آپ نے سائد اپنے سائد ترجمہ فرمایا میاں دا رحمت اللہ رب العالمین یاد رکھیے گا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے نبی کریم علیہ الصلوۃ والسلام نال قریبی تین تعلق نے کتنے تین تعلق نے جڑے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے خاندانی حوالے نال بڑے قریبی نے پہلا رشتہ نبی دا سکا چاچا بولو بولو اپنے چاچے نال پیار ہے چاچے بھتیجے نال اج کل بڑا پیار کرتے ہیں میں انشاءاللہ تانوں دسنا اس چاچے تے بھتیجے دی کتنا کو پیار سی سکا چاچا نبی دوسرا رشتہ نبی دی خالہ دا پتر تیسرا رشتہ نبی دا رضائی بھائی سکا چاچا خالہ دا پتر تے بھائی بھی تے چوتھا رشتہ جڑا اس رشتے تو بہت اوپر محمد عربی دا صحابی پنجواں رشتہ سید الشہداء سارے شہیداں دا سردار آؤ میں انہاں رشتیاں دی بات کر دیواں کہ انہاں دے نبی نال رشتے کیویں سن نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دادا جی حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ بچپن چ یتیم ہو گئے آپ کی ماں سنا تھی حضرت سلمہ رضی اللہ تعالی عنہ ماں نے اپنے پتر عبد المطلب نو بچپن چ روٹی نہ لگایا تے نان کے مدینے لے گئی یاد رکھیے گا حضور دے دادا جی دے نام کے بھی مدینے نے حضور دے ابو دے نام کے بھی مدینے نے تے حضور دے نام کے بھی مدینے نے اے مدینہ میرے نبی دا خاندانی نام کا گھر ہجرت کے بعد نبی کریم علیہ الصلوۃ والسلام جڑے بنو نجار محلے تو تشریف لے کے آئے اے بنو نجار محلہ نبی کریم دے دادا جی حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ دا نام کا محلہ
حضرت سلمان رضی اللہ تعالی عنہ دے نبی نے پڑھتا تھی آپ دا پیکا درس حضرت عبد المطلب بچپن مدینہ طیبہ پلے مڑ مکے آپ دے چاچے تائے واپس لے گئے بلکہ جوال ہوئی اللہ کریم نے آپ نو 10 پتر عطا فرمائے کتنے جڑا سب تو چھوٹا تے لاڈلا پتر سی او دا نام سی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دادا جی فرماتے ہیں جب میرا پتر عبداللہ جوان ہوا ایک رات میں حدیم کعبہ کے کعبے پر طواف کر کے لیٹیا ابھی رب خدا کے دھنی تے کہ بڑا سونا جا بابا میرے خواب وچ آیا تے بابا کہہ لگا جب صبح اٹھ جاوے نا تے اپنے پتر عبداللہ نو نال لے کے مدینے آ جا مدینہ تے جمال جی کے پاس ابن عبد کو نام سے او دی بیٹی دا نام آمنہ تے اپنے پتر عبداللہ دا آمنہ دے نال رشتہ طے کر کے آ حضرت عبد المطلب صبح جا کے نہ اپنے پتر عبداللہ نو نال لیا مکے دے عمراء رو اصحاب قریش دے سردار نو نال لیا تے ٹوڑے ٹوڑے مدینہ طیبہ آئے آپ نے مدینہ طیبہ آ کے پوچھے آج کے پاس ابن عبد مناف کون ہے لوگاں نے عرض کی حضور نے توہانے بچپن دے یار وحید دا چھوٹا بھائی سبحان اللہ یہ دو بھائی نے وہاب تے وحید توہانے بچپن دے یار وحید دا چھوٹا بھائی جے دا نام ہے وہاب نبی کریم دے اللہ جاتا جی پوچھ کے مصطفی دے کہ بابا حبیب رب دے بنا فر کر آئے نبی کریم دے اللہ جی نے پڑھیا پڑھ کے دی خدمت پالو دی مکے دے سرداراں نے ابراہیم خلیل اللہ علیہ السلام کسے دا رشتہ پیڑ دا چودھری کراوے تے کسے دا رشتہ پیڑ دا کمی کراوے او کیسا رشتہ ہوے گا جے او کراون واسطے چتو لبیا ابراہیم خلیل اللہ علیہ السلام تو شریف لگیا توجہ ہے سبحان اللہ میں تھوڑا جا اپنا رانجا راضی کر لواں پھر میں تہاڈا بھی رانجا راضی کر اللہ رشتہ طے ہو گیا نا اسی ہی مجلس دے اندر حضرت وہاب دے بڑے بھائی وحیب بھی بیٹھے سن وحیب نو خیال آیا کہ عبد المطلب تو عرب دا سردار ہے تے قاب دا متولی ہے تے اپنے پتر دا رشتہ ہی کرنا سی تے میری بیٹی نہ کردا کیونکہ یار تے بچپن تے میرا اپنے بیٹے دا رشتہ کرنا ہے تے اتنا اونچا خاندان ہوئے تے دل کردا نہ بیٹی دا رشتہ کر لیے تے ہوے بھی عبداللہ بڑے دا سونا سبحان اللہ کہنے لگے کہ اے عبد المطلب جب رشتہ ہی طے کرنا سی تو میری بیٹی بھی جوان سی تو میرے بھائی نے بیٹی اپنے گھر لے کے چلے اپنے بیٹے واسطے تے میری بیٹی حضرت عبد المطلب نے اس ویلے فیصلہ کیتا کہ عبداللہ دی شادی ہوے گی آمنہ دے نام تے وحیب دی بیٹی دی شادی ہوے گی میرے نال حضرت عبد المطلب دے نال آج بھی تو سکتے غور کیتا ہوئے کہ جب عرب لوگوں نے جانتے ہیں کہ وڈیری عمر دے بابے دی بزرگ دی شادی نوجوان بچی نہ کر لیتے اسلام کے منع بھی نہیں ہے اسلام دے اندر عمر دی قید بھی نہیں ہے میں کتاب
کاغذ پڑھیا ہے کہ اسے ہی مجلس دے اندر پتر دا بھی نکاح پڑھیا گیا تے باپ دا بھی نکاح پڑھیا گیا۔ وحیب دی بیٹی دے نال حضرت عبد المطلب دا نکاح ہویا، وہب دی بیٹی آمنہ نال حضرت عبداللہ دا نکاح ہویا۔ چاچے تے تائے دی بیٹیاں سن تے دوویں دلہن بن کے تے مکے آ گئے۔ وقت گزرتا جا رہا، ایکو بیٹے چ دوویں بہناں نے، ایک دا نام آمنہ ہے، دوسری وحیب دی بیٹی ہے، مینوں دا نام نہیں یاد رہیا۔ حضرت باپ والو چاچا لگ رہے، ماں والو خالہ دا بیٹا۔ دو شخصیات نے ایک ماں دا دودھ پیتا ہوگی، انہوں رضائی بھائی کیا جا گیا کہ حضرت ابا حلیفہ نے حضور کی رضائی والدہ کیا جا گیا۔ نوجوانوں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کو خاتون کا دودھ پیتا، اس سوال نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کو حضور کی رضائی پائی ہوئی۔ ہن توجہ ہے تے میں گل سنا دوں، سبحان اللہ، تسی تھکے تے نہیں جاؤ، سبحان اللہ، کہ میں تعارف پیش کر لے حضرت امیر حمزہ دا، او ہن وسیلت والے پڑھنے پہلا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ہو گیا، دبلے پتلے جسم دے سن مگر قد مبارک بہت زیادہ سی، سینہ کشادہ سی، شکار دے بڑے شوقین سن۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا حضور دا پیار بھی بے شمار سی۔ عمر تقریبا نبی کریم علیہ الصلوۃ والسلام تو تھوڑی زیادہ سی، تقریبا بعد نے 2.5 سال لکھے، بعد نے 4 سال لکھے، بعد نے چند دن لکھے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام کی انہاں دی عمر مبارک بھی کوئی زیادہ اپ سے جو فرق نہیں۔ جب نبی کریم علیہ الصلوۃ والسلام کی پیدائش تو پہلے اپ دے والد گرامی دا وصال ہویا، 8 سال 6 سال عمر ہوئی تے ماں دا انتقال، 8 سال عمر ہوئی تے دادے دا بھی انتقال ہو گیا۔ کہ نبی کریم دے چاچے تائے پھوپھی سارے اکٹھے ہو گئے کہ محمد نو کون پالے گا، ماں بھی کوئی نہیں، باپ بھی کوئی نہیں، دادا بھی کوئی نہیں۔ اس ویلے جڑا سب تو پہلے اٹھ کے کھڑا ہویا نا، اپنی عمر بھی حضور جتنی ہے پر اٹھ کے کھڑے ہو کے کہنے لگے محمد نو میں پالاں گا، پیار دی علامت سی۔ حضرت عباس چاچا اٹھ کے کھلو گے، فرمان لگے میں محمد نو پالاں گا، حارث حضور دے تارا جی کھڑے ہو گے کہنے لگے میں پالاں گا، پھپھو صفی اٹھ کے کھلو گے شاہ جی کہنے لگی میں پالاں گا، لاڈلی پھپھو میرے نبی، ابو لہب بھی چاچا لگدا سی، نہ چاروں بھی اٹھ کے کھلو گیا میں پالاں گا، حضرت ابو طالب اٹھ کے کھلو گیا میں پالاں گا۔ سبحان اللہ، سارے ہن سارے فیصلہ ایک کر رہے کہ جنوں کملی والا پسند، سبحان اللہ، سارے سونے دے چہرے وال ویکھ رہے کنوں پسند کرے میرے نبی، اٹھے اٹھے ٹورے ٹورے تے مولا علی دے والد گرامی حضرت ابو طالب دی گودی چ جا کے بیٹھ گئے۔ گرامی قدر حضرات نے ایک طویل داستان ہے، حضرت ابو طالب اپنے گھر لے گئے، اس لڑے کی بڑی میں علیحدہ عنوان پر کدے عرض کراں گا۔ امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی حضور دا محبت اے دیکھو، اس نے اپنی ماں دی حضور جتنی مگر اٹھ کے کھلو کے میں پالا، اے سب تو پہلے اٹھ کے کھڑے ہو گئے۔ وقت گزرتا جا رہا، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ زیادہ تر مکہ شریف دے جنگلات وچ وقت گزار دے شکار کر دے۔ ادھر نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جب اعلان نبوت فرمایا، حضرت امیر حمزہ نے اجے نبی کریم دا کلمہ نہیں پڑھیا، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ایک پہاڑی دی چوٹی تے بیٹھے ابو جہل نے ویکھیا تے ابو جہل نے کہ تک دے ویکھیا کوئی انسان نہیں ویکھ رہا، ہوے نہ تے ہوے کم نہ مکا دے نہ، اونے ظالم نے دور تے پتھر میرے نبی دی پیشانی تے مارے، پتھر حضور دے مٹھے تے لگے، سرکار دو عالم دی پیشانی جو خون دا فوارہ نکلا،
واہ تیرے کردار تو صدقے مدینے دے تاجدار او پتھر مار تے میرا نبی دعاواں دیندا میرے نبی دا کردار ویکھ مڑ کے کدے ظالم نے ویکھیا بھی نہیں کہ مینوں پتھر کنے مارے کیوں کدرے شرمندہ ہی نہ ہو جاوے سبحان اللہ مڑ کے نہیں کدے ویکھیا او پتھر مار تے میرا نبی دعاواں دیندا اے سرکار فرماتے ہیں پتھر مارنے والے یار سارے ہاتھ بھی چکے تھک ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھک ہوں بولو سبحان اللہ ہوں ہاتھ چکے بولو ہوں میں کچھ نہیں کہنا بار بار کہنا نا ہاتھ کھڑے کر لو کہ میری کوئی غلط نہیں غلط نہیں قرآن مجید وچ سورہ یاسین وچ اللہ کریم نے فرمایا کہ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم خالق نے فرمایا کہ قیامت میں زبانہ بند ہو جاتی ہیں ہاتھ بولن گے سبحان اللہ یہ موبائل ذرا احتیاط نہ تے سوچ کے استعمال کریا کرو قیامت میں ہاتھ بولن گے اللہ جب قیامت میں تہاڈے ہاتھ نو پوچھے نا کہ بندہ ساری زندگی تیرے نال کی کرتا رہیا تے ہاتھ گواہی دے وے یا اللہ معاف کر دے جو بھی کر دریا پر جدوں کملی والے دا نام آوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ سبحان اللہ اپنے ہاتھ نو بخشن دا وسیلہ بناؤ جو سارے سٹیج والے سارے بولو سبحان اللہ اج دیا درخواست بینک چ پہنچ گئی تو تھوڑا دادی ہونے والی میں دعا کرنا یا اللہ جڑے سارے تو پیچھے بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ گے پھر جڑے اس تو پیچھے بولے اپنے مرشد نال حج کر کے آؤ گے جڑا اس تو پیچھے بولے جناب سونے کے خواب وچ مدینے دا ماہی آؤ گے تے تیرا کی دا مولا جڑا اس تو پیچھے بولے تے جاگ دے مفل دی حضور دا دیوان ہے مقدرہ والے جانور امام جلال الدین سیدی فرماتے ہیں کہ صفوان سے ابو سفیان دو کافر او پہاڑ کی چوٹی پہ بیٹھے
نیچے دھیان ماریا تے دیکھے کہ ہرن دوڑ رہی تے پیچھے پگیاڑ پہ دوڑے شکار کرنے واسطے ہرن ڈر کے تے بیت اللہ شریف حرم کعبہ وچ داخل ہو گئے۔ پر جدو حرم دی حد شروع ہوئی تے پگیاڑ انج رک گیا جو کسے زنجیر پا کے رک گیا۔ پہاڑ دی چوٹی تے صفوان ابو سفیان نو کوڑی مار کے کہن لگا او ویکھ نیچے کتنا سیاںا پگیاڑ ہے، اینوں پتہ ہے بمن داخل ہو کنا امنا کہ جڑا حرم وچ داخل ہو جائے امن چا جاندا ہے۔ حرم وچ شکار حرام ہے، حرم وچ شکار منع ہے۔ اسے واسطے حاجی تے عمرہ کرن والا ٹنڈ کرا لیندا کیوں کدھرے خارج کراں تے جوں ہی نہ مر جائے۔ حرم وچ جوں نو وی امن ہے، اینو بھی نہیں مارنا، مچھر بھی نہیں مارنا۔ صفوان ابو سفیان نو کہن لگا کتنا سیانہ بگیاڑ ہے یار، اینو حرم دی پہچان ہے۔ تے بگیاڑ اس طرح کر کے مڑ کے نہ تے پہاڑ دی چوٹی ول ویکھ کے کہن لگا اوئے مینوں تے جانور ہو کے حرم دی پہچان ہے، تینوں بندہ ہو کے جو محمد دی پہچان نہیں۔ کتنے بختاں والے ہو جانور ہو جنہاں نوں محمد دی پہچان نہیں۔ لے چلنا پیرے باہو دے دربار، سبحان اللہ، تھوڑا جہا ہولا بولو، بار آواز تے جانی نہیں، سبحان اللہ، ہاتھ بھی نہ چکیا جے مت کدھر شہید ہو جاؤ گے، سبحان اللہ۔ ہونے پھر لنگر بن کے ویکھ لو تے نظر ہولا دے، روت نہ مارو تو اچھا بولو سبحان اللہ۔ یہ روت کا پتہ ہے کہ کوئی نہیں، پختوں والے جانور جنہیں مصطفیٰ دا ادب کیتا تے مصطفیٰ دی پہچان کی۔ امیر حمزہ فرماتے ہیں میں حیران رہ گیا، ہرن تے جانور وی بولن لگ پئے۔ آپ اسے پریشانی چکے تو مکہ شریف آئے نا شام دے تے آکے تے اپنی نوکرانی نو فرمان لگے کھانا لگ گیا۔ نوکرانی کھانا رکھ دی، رون لگ پئے۔ امیر حمزہ فرمان لگے رونی کیوں، رونی کیوں، رونی کیوں، نوکرانی کہن لگی کعبے کلو گزری سا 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 کتے آئے محمد کلیاں پر کتے آئے دار امیر اللہ نے پوچھے اندر او رو رو کہن لگی سنے ابو جاؤل مارے امیر اللہ نے خون کھول گیا امیر اللہ نے امیر اللہ نے حالی کھایا ابو جاؤل نے سر سے جان کے کمان نماری مدہ سر بھار کے کعبے کے آگے اللہ کا حیل چھلے آگے میری سمجھ کے نہ آؤ
بوہے بوہے تو منگنا بری گل ہے بری چیز نہیں کوئی سوال ورگی ہستی دیکھی نہیں اور کریم ایسی بی بی آمینہ پاک دے لال ورگی دیا پتران والی آؤ یاد دسو ہے کوئی آل حضور دی آل ورگی بندہ سر شاہ اتھے کئی صدیاں بیت گئیاں پر سنی نہیں اذان بلال مگر میں مختصر کر کے آپ احباب کو حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی سرکار کی عظمت عرض کر رہا ہوں۔ نوجوانوں آپ نے جب تلوار لہرا کے آخیا نا آج تو میں نبی دے بولو بولو نبی دے میں نے چکے وقت دے بلکہ رات دے 2 بجے یہ تو ادھی نیند تو پوری کر لی ہوندی اس ویلے کہندے اسی صاحب نو بلا لو ہن ذرا بندے جگا دے تے کوشش کریا کرو کہ 12 بجے تک دعا ہو جائے۔ میں الحمدللہ اپنے وقت کے مطابق حاضر ہو جا مگر کوشش کرو مختصر معافی کرے مگر تاکہ سارے صبح دی فجر دی نماز دی باجماعت پڑھ سکن۔ انہاں بچے اج تو میں تیرے نال سبحان اللہ آواز آئی اسی بھی تیرے نال گھر آ کے لیٹے نہ تے نیند نہ آوے اپنے آپ کو کہنے لگے کہ جوش چا کے تے جذبات چا کے تے مکے دے کعبے وچ کھلو کے کیڑا اعلان کر بیٹھا میرے حمزہ نبی دا غلام بنے گا او جڑی تیرے پتر نے پتر چھوڑ دے نہ اس رب دی عبادت کرے گا جڑا نظر بھی نہیں آندا نظر نہیں سوچ رہے نظر بھی نہیں آتا ادھی رات تک بے چین طبیعت ادھی رات بجے اٹھ کے نہ پیا کے کعبے دا پردہ پھڑ گیا کعبے دا پردہ پڑ گیا تے کل نہیں یا اللہ تے کیڑی وار وچ آیا یا اللہ جڑا بھی او سجا او دے میرے سینے دے اندر اس دی دی روشنی پر دے اج دی دی اللہ میری دل وہی کر دے اج دی دی اللہ یا نبی محمد صلی اللہ علیہ وسلم اے دی محمد میرے سینے دے نال دے یا اللہ نو سچا دی عطا فرما دے اللہ دی رضا دی اللہ ولی الذین آمنو I'm not going to be able to do it.
کملی والے اگے تے خون دا رشتہ سی ہن تیرے نال غلامی دا رشتہ اے جیڑا دے نبی دے نال غلامی دا رشتہ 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 جیوے آپ دی جانا بھی ماں نے اذان سنا کے سمجھائی گل وہ اپنا ہاتھ بلند کر لے اکھیاں بند کر لے گل کریے اللہ دا بھی شیر ہے تے رسول دا بھی شیر ہے اللہ دا بھی شیر تے سارے بولو رسول دا بھی شیر اچھا بھئی حضرت امیر حمزہ کلمہ پڑھیا اے بھی شیر چاند دن گزرے تے میرے نبی دے سامنے حضرت عمر فاروق آئے تے نبی کریم نے دعا کی تھی نا اللہم اعز الاسلام ابی عمر بن الخطاب یا اللہ جی اسلام نو عزت دینی ہے تے عمر اسلام نو دے دے سبحان اللہ اللہم اعز الاسلام ابی عمر بن الخطاب مینوں عزت ملی اسلام دی وجہ تو تہانوں عزت ملی اسلام دی وجہ تو میں اگر منبر رسول تے بیٹھا تے اے مدینے والے دا کرم تے سائیں دے جوڑے دی چراغ سبحان اللہ اسا سارے نو عزت ملی اسلام دی وجہ تو پر میرے نبی آکھیا یا اللہ جی اسلام نو عزت دینی ہے عمر اسلام نو دے دے سبحان اللہ کی دی وجہ تو اسلام نو عزت میں لمبی گل نہیں کرتا ایک آلہ دلوان نے حضرت عمر فاروق نے بھی کلمہ پڑھیا نا جب آئے نا نبی کی بارگاہ کلمہ پڑھ کے تلوار لہران دے آئے کیوں میں نبی دا سر لے کے آؤں ابو جان لے کے 100 اونٹ دیوا گا جڑا نبی دا سر لے کے آئے گا پر جب عمر ٹرے نا راہ وچ کسے دسیا تیری تے بہن تے بہنوئی بھی محمد دا کلمہ پڑھے بہن نو جا کے تھپڑ ماریا تے بہن روک کے کہن لگی کہ تو عمر ہے نا تے میں بھی تیری بہن سبحان اللہ جڑی ماں دا دودھ تو پیتا ماں بھی اسے ماں دا پیتا ہے تے عمر فاروق نو خیال آیا اے کیڑی طاقت ہے جنے میرا خوف ہی میری بہن دے سینے چوں نکال دیتا سارا عرب اوتھوں ڈردا تے میری بہن ہی نہیں ڈردی بہن نو فرمان لگے کی پی پڑھدی سا کہن لگی او کلام جڑا رب نے میرے نبی تے نازل کیتا ہے سبحان اللہ فرمایا مینوں بھی سنا اج اے بہن نے پڑھیا تا ایک ہی تا فرمان لگے رک بہن رک گئی فرمان لگی ایک کیڑی زبان ہے بہن کہنے لگی عربی کہنے لگے میں عربی میری ماں عربی میرا داتا عربی میرا پیو عربی ایک کیڑی عربی ہے جڑی میری سمجھ نہیں تا ہا بہن
ہس کے کہنے لگی ویرا تو اپنی گل کر نہیں دی تے جبرئیل نو بھی سمجھ نہیں آئی اے حروف مقطعات نے دو گڑیاں ٹھہر بہن پوچھدی ویرا کیوں اے فرما ہن قرآن سننا جہے متھے تو قرآن شروع ہوتا متھا سامنے ہوئے دید کری جا قرآن Oh, my God.
اسلام دے دامن وچ دو شعر آ گئے امیر حمزہ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ. ہجرت کر کے میرے نبی مدینے آ گئے. اچھا بولو سبحان اللہ. مینوں بڑا ٹن پر سختی نہ رکھی تے کہ اسی صاحب تقریر نہ کریا کرو تہاڈا ہاتھ پرابلم بڑا تے دی تہانوں تے کسے منع نہیں کیتا. سبحان اللہ. اسی تو بول سکدے ہو سبحان اللہ. میں تے پھر بھی اتنا ڈیل لائی جنا کیونکہ میری تے دوائی ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبحان اللہ. تے جو ہوش سنبھالے گا تے سرکار دو عالم دے ذکر دی خیرات تے پلے نوجوانوں. بات بڑی طویل ہے, داستان بڑی طویل ہے, مغول اختصار نہ کر دے. نبی کریم جدو ہجرت فرما کے مدینے آئے نا تے مکے تے کافراں نے پروگرام بنایا مدینے تے حملہ کر دے چنگے تا یوم الفرقان. کفر تے اسلام دی پہلی جنگ. ابو جہل 1000 پہلوان لے کے مدینے تے چڑھائی کر رہا ہے. سر تو لے کے تے پالاں تو لے کے تے پیروں دے ناخ نہ تک مکے دے کافر پہلوان لوہے دے لباس وچ لذے ہوئے شراب تے کباب دے نشے چ مدینے دے فقیراں تے حملہ کرے تلواراں تے نیزے تے بھالے پکڑے نے. ابو جہل 1000 پہلوان لے کے آ رہا تے انہاں دے سر تو لے کے پیروں تک لباس لوہے دے تے میرے نبی مدینے جو 313 فقیر لے کے سبحان اللہ اور لوہے دے لباس پہن کے آ رہے آ جڑے مدینے لگے جا رہے نا جد کل تحمد ہے اُد کل قمیص کوئی نہیں جد کل قمیص ہے اُد کل چادر کوئی نہیں اے او پھٹے پرانے لباس پہن کے مدینے تو ڈرے او شراب تے کباب تے نشے جا رہے اس ستار و روزہ رکھ کے ڈرے جا رہے او کھاندے پیندے آ رہے انہاں پیٹ تے ایک ایک کسے نے دو پتھر بندے ہوئے نے تلواراں تے نیزے تے بھالے لے کے مدینے تے فقیراں تے حملہ کرن ٹرے تے اے مدینیو کھجور دی ٹوٹیاں ٹہنیاں لا کے ٹر پڑے سبحان اللہ. نہ تیغ و تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر کملی والے تے آسرے ٹرے جا رہے پتھر دا میدان سج گیا. بڑی لمبی داستان ہے میں تو اس گڑے نہیں پانا بس حضرت امیر حمزہ تے میرا فوکس ہے. میں آپ کی شخصیت پہ گفتگو کراں کہ انہاں دے اسلام دے اندر کردار کیسا سی. بدر دے میدان والے ٹرے نا سارے صحابہ دا اپنا اپنا وکھرا وکھرا انداز سی کیونکہ اسلام دی پہلی جنگ سی کفر دی اسلام دی. بڑا چاہ صحابہ نو ہر بندہ اپنے اپنے انداز نال جنگ کرن جا رہا پر امیر حمزہ دا انداز وکھرا. یہ جدو مدینیوں ٹرے تے چکے شکاری سن آپ نے شتر مرغ دا شکار کیتا تے شتر مرغ دے سر تے جڑی کلئی ہوندی ہے نا کلگی تو سا دیکھیا مرغ دے سر تے لال سرخ رنگ دی کلگی ہوندی شتر مرغ دے سر تے لمبی کلگی ہوندی. امیر حمزہ نے شتر مرغ دا شکار کیتا تے اودی کلگی اتاری تے جدو مدینے تو بدر ول ٹرے نا تے آپ نے اپنے امامہ شریف تے ایتھے کر کے کلگی لگا لی بلند اونچی قد مبارک بھی بڑا بلند دراز سی اور کلگی بھی اوپر لگا لی کلگی بھی آپ نے اودا شملہ بنا لیا کلگی دا ٹر پہ میدان بدر جنگ ہوئی جویں ہوئی بڑی لمبی تھا تے جے تسی ستے نہیں یا تھکے نہیں تے میں ایک چھوٹا جہا رنگ جنگ بدر دا سنا دے واسطے سبحان اللہ سنایا نہیں جا رہا یہ سجے کبھی دیکھو کور بندہ کیویں دبا کے یہ سبحان اللہ بولتا کہ نہیں سبحان اللہ جڑے نہیں بولتے انہوں نے پوچھو تاری طبیعت ٹھیک ہے نا ماشاء اللہ میرے نبی نے جدو ویکھیا نا ادھر 1000 پہلوان تے 213 فقیر کملی والے سجدے چ سر رکھیا تے بول کے عرض کیتی یا اللہ میں پتھرا کھا پتھر کھا کے کڈیا تے ٹر گیا تے گالیاں کھا کے تے میں آ 313 بنائے جی اجے مر گئے تے مر گئے تے مر گئے تے قیامت تک تیرا نام لینے والا دنیا تو کوئی نہیں ہوگا. اس پتھر میں دے نبی روئے تے عرض کیتی یا اللہ اپنی مدد نازل فرما. پڑھا قران اللہ نے رضا فرمایا اللہ کا رضا فرمایا اللہ نے رضا فرمایا اللہ
میدان بدر کفر تے سلام دی پہلی جنگ چھڑی گئی بڑی طویل داستان کافراں دے 70 سردار مارے گئے تے 70 گرفتار ہوئے خطابت بڑا مشکل فن ہے بھائی خطیب دے جڑے خواص ربا فن سے اوندے نے تے اے جڑے خطیب دے حواس ہوندے نے اے قائم تے دائم رہنا بڑا ضروری ہونا چاہیے ساتھ بالا تو ساتھ بالا تو لے کے پیروں دے لکھنا تک زور لگتا ہے دماغی طور پہ لگتا ہے سانو حاضر ہونا بڑا ضروری ہے لہذا ایک غیر حاضر نہ کرو کوشش کرے کرو کہ بزرگ کے سٹیج پہ بیٹھے کرو بچے نے جڑی پیسے چکن کی عادت ہے نا پیسے اٹھاؤ یہ میں عرض کر دینا سانو فرق نہیں پڑتا الحمد للہ تھوڑے بچے کی عادت بھی کٹ گئی چوری ڈکیتی کی عادت بھی تو پختہ ہوتی ہے بچے اپنی اولادوں کو سمجھایا یاد رکھیں صرف معافل سن کے نہ ٹوٹ جائے دیکھو کدھر کدھر بچہ بیٹھا کیوں کر رہے پیار نہ سمجھا نبی کریم دیکھ صحابی سن سے حضور کی بارگاہ صحابہ نے عرض کی یا رسول اللہ فجر کی نماز پڑھ کے جلدی گھر چلے جاتے ہیں دعا نہیں مانگ کے جاتے حضور نے فرمایا کل آئے تو روک لے رک گئے حضور نے فرمایا صحابہ شکایت کی کہ تو فجر کی نماز جماعت نہ پڑھنا تو دعا کر کے نہیں جاتا ہاتھ جوڑ کے صحابی رسول نے عرض کی یا رسول اللہ حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ عرض کی یا رسول اللہ تو پتہ ہے کہ مدینے کھجوراں دے پھل لگے نے فرمایا جی یا رسول اللہ تو نہیں خبر ہے نا کہ اج کا رات میں ٹھنڈی ہوا چلدی ہے مدینے چ حضور نے فرمایا جی عرض کی تھی یا رسول اللہ میرے ہمسائے دے گھر کھجور دا درخت ہے اور کھجوراں دے پھل لگے نے او دی چند شاخاں تے ٹہنیاں میرے ویڑے چ لٹکدیاں نے رات نو ہوا چلدی ہے تے کھجوراں میرے ویڑے چ گر جاندیاں نے یا رسول اللہ میں فجر دی نماز پڑھ کے جلدی اندھیرے اندھیرے گھر چلا جانا کہ میرے بچے اٹھ کے جگانیاں کھجور میں جا کے کھجوراں کٹھیاں کر کے اپنے ہمسائے دے ویڑے چ کدھر میرے بچے بیگانا مارنا اپنے بچیاں دی تربیت کرو اپنے بچیاں نو حلال رزق کھانا سکھاؤ حرام دے لقمیاں تو بچاؤ فرمایا گیا کہ جے تن دے اوپر حرام دا لباس تے قمیص ہوے نا جب تک او قمیص جسم تے رہے دی کوئی عبادت قبول نہیں ہوگی یاد رکھیے اپنی اولاداں دی اس حوالے نال سی تربیت کرو اگر بچہ تہاڈا اس طرح دے پیسے لے کے جاندا تے پوچھو کہ بیٹا تینوں میں نہیں دیتے تینوں کتھوں لے اے اپنے بچے دی اولاداں دی اچھی تربیت کرو انہاں دے پیٹ وچ حلال رزق پھر تہاڈے فرما پردا ہوگا اور اگر حرام دا لقمہ کوئی چلا گیا تے کدے ویکھیا کہ دیوے چ پانی وی پانی ڈالیا ہوے تیل دی بجائے تے بندا اکھے روشنی وی دیوے ہو سکدا ہے تیل وچ ڈالے گا تے پھر روشنی ملے گی ایتھے حلال رزق تے حلال کھانا ڈال پھر تیری زندگی وچ روشنی ہوگی سبحان اللہ تہاڈے ویڑیاں دے چراغ دے چراغ اللہ نے سلامت رکھے اپنی اولاد دی سوالے دل دی تعلیت کرو کہ میں محفل دا پیغام تو انو اچھا تو واپس چلی سبحان اللہ بولو سبحان اللہ 70 کافر مارے تے 70 قیدی بنا دے لطف دی گل سنا دے ماں میدان بدر جو جڑے 70 کافر مارے گئے سن انہاں وچوں 35 کلے مولا علی نے مارے سن سبحان اللہ علی والا بولو سبحان اللہ اور اچھا بولو میدان بدر دے 70 سردار جڑے مرے انہاں وچوں 35 کلے مولا علی والا بولے مولا علی نے مارے علی او میں جڑا میرے نبی نے فرمایا اسد اللہ اللہ دا شیر ہے سبحان اللہ ایک گل میں اودی سناواں لگا جڑا اللہ دے رسول دا شیر ہے سبحان اللہ اچھا بھائی جن نے اللہ دا شیر ہے نا اون نے مارے 17 وچوں 35 اگلی بات سنو جڑے 70 گرفتار کافر ہوئے انہاں نوں جدوں صحابہ بن کے تے مدینے وال گرفتار کر کے لے کے ٹورے نا شیر سب سے پہلے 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 سب سے پہلے
انہیں کنہ کو مارے ہوئے گا میدان بدر دے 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 جی بیٹھ کر حضرت فرما رہے ہیں کہ مولا کائنات دو شیر سنا دیو سنا دے ماں جی جاگ دیو تے ایسے تھوڑی مہربانی ایک بار گھر جا کے سبحان اللہ ضرور بولیا جی سبحان اللہ پھر بھی کوئی تسلی تے رہے تسی بولے تے ہے اور اور اولا بولو اور اولا بولو تو نظر نہ لگے گا ہاتھ نہ چھو جائے بات کدھر پوچھو سبحان اللہ مل کے سارے پڑھیے اہل نظر دیا علی اہل نظر دیا بندے کا پتا لگ جاتا چکے دروازہ کھولنے یا بند کرنے تے دروازے دے قبضے جو آواز ہوندی ہے چین آواز آندی ہے نا میں کتاب پڑھیا فرشتے جدو جنت دروازہ کھولنے تے آواز ہوندی ہے علی جنت چ جانا میرا رل کے کی کرنا مل کے سارے پڑھیا اہل نظر دیا علی اہل نظر دیا علی ابو جان نکے نکے دو بچے مار چڑیا نا ماں کہ لگی لعنت تیرے مرن تے مردا تے ابو بکر دے ہتھوں مرنا بدلا لیا
ਕਤਲ ਦਾ ਬਦਲਾ ਲੈਣ ਵਾਸਤੇ ਕਾਫਰਾਂ ਨੇ ਮਦੀਨੇ ਤੇ ਫਿਰ ਹਮਲਾ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਜਿਹੜੀ ਚੰਗੀ ਉਹਦੇ ਬਸ ਮੈਂ ਦੋ ਚਾਰ ਮਿੰਟ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਸੁਣਾ ਕੇ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਇੱਕ ਔਰਤ ਤੇ ਕਿਤੇ ਬਾਪ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਨੇ ਜੱਗੇ ਬਦਰ ਚ ਕਤਲ ਕੀਤਾ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਗੁਲਾਮ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੈ ਵਹਿਸ਼ੀ جتنا میرے کو زیور ہے سارا تیرا تو تینوں آزاد بھی کراواں گی دولت بھی دیواں گی میرے نبی نے فرمایا ہاں صحابہ مشورہ کرو کی کر رہے کسی آخر یار سنے لگا اس بار اسی کہ اپنے گھروں میں چھتا تے پتھر کٹے کر لے جدو کافی ٹورے ٹورے ساری کلیے چاول کے پتھر مار مار کے مار دے گے حضور نے فرمایا ہاں بھائی صاحب کی مشورہ حضرت امیر حمزہ اٹھ کے کھلو گے کہ رب تے رسول دے شیر تے آکھیا کملی والیا اسی مردا ਸਾਡੇ ਸਾਰੇ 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 ਸਾਰ
فرمایا کملی والے اللہ نا ایویں کیے گلاں نا پر کوئی دم دی چھاتی تے پائی لگ جاندا اے اے اللہ فرمایا سر سر کری دا اے اندر دے دل عاشق ہو اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے، آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.